جملہ عرض کرا کہ کر ذکر روزانہ خوش تھی دے حبدار زمانہ خوش تھی دے توقیر میلاد منایا کر حسنین دنانا خوش توقیر میلاد منایا کر حسنین دنانا خوش تھی دے قبلہ جت شمع عشق دی بلدی ہے عاشق پروانے آونا ہے محبوب کا ذکر اذکار سنانا حبدار دیوانے آونا ہے اے محفل رب دے یار دی ہے انہیں کول زمانے آونا ہے توقیر درود سلام پڑھو حسنین دنانے آونا سادہ یقین اور ایمان ہے کہ سفینہ ترگے یقینے والا سفینہ ترگے یقینے والا ہے آپ مالک خزینے والا توقیر جتھا میلاد ہوندے ضرور امدے مدینے والا توقیر جتھا میلاد ہوندے ضرور امدے مدینے والا حضور دے عاشقو حضور دے ذکر دی محفل ہے اے برسات کچھ نہیں آدھی عاشقے کو میں ایک جملہ نکتہ عرض کرنا چاہتا کہ سرکار دے عاشقے کو جملہ پیش کرنا چاہتا کہ میلاد مدنی کریم سیدہ منات ٹھر دے نبی دا عاشق میلاد مدنی کریم سیدہ منات ٹھر دے نبی دا عاشق اپنے گھر کو نگر نگر کو سجات ٹھر دے نبی دا عاشق سحر آقا کریم سیدے سنات ٹھر دے نبی دا عاشق نبی دی عظمت تو ویل صحوی بنات ٹھر دے نبی دا عاشق توقیر سنی اساوی سارے جشن نبی دا منات خوش ہیں جڑا بھی سردے مہور مرے اسات سیدی وفات خوش زندہ باد زندہ باد زندہ باد